نہا پڑا ہے پھر سے جنازہ رسول کا۔ یہ تو تھے ذاکر اہل بیت وقار عباس نے آپ چنیوٹ۔ اب آپ کے سامنے ذاکر اہل بیت بیر فضیل و مسیب جناب علی قیصر علوی آفداچہ گجر وہ ذکر محمد وآل محمد بیان فرمائیں گے۔ اللہم صلی اللہ ناد علیاً مظہر العجائب تجدہون اللہ کافی النوائب کل ہم وغم سینجلی بے علی اللہم انی اسالکا بحق معصوم فضہ صلوات اللہ علیہ آسن فی ازائل حسین علیہ السلام اللہم صلی علی یا علی ابن موسیٰ الرضا علیہ السلام اللہم صلی علی یا عقیلت القریش یا ملکت الشام یا ام المصیب یا مرحومت المسرت سیدہ علیہ بنت علی ابن ابی طالب علیہ السلام۔ دعا ہے ملک جس کونے تے صف ازا مولا مظلوم کربلا وچ رہی ہے، مالک کائنات عزاداران دی خود حفاظت فرما۔ پاک مالک کائنات سادات دے ویڑے وسن، مالک کائنات بانیانو مولا رضا بادشاہ دے خزانے چو رزق کثیر عطا فرماون۔ پاک مالک کائنات باہر میں آقا دا جلد از جلد ظہور ہوئے، اس وقت تک کسی عزادار نو موت نہ آوے، جس وقت تک اس مقام دی زیارت نہ کر لوے جتے ستار میں قدم تے راہوار نو پتہ لگا میری زین دوار اس لہ بیٹھے۔ مل کے صلوات پڑھ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزید تلانت، یزید تلانت۔ مل کے صلوات پڑھو۔ ماشاءاللہ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات الحمدللہ الذی نور قلوبنا بولایت آل محمد۔ صلوات الصلاة والسلام علی من کان نبیان آدم بین الماء والتین۔ موتر کرو زبان۔ صلوات صاحب تاج والمراج والبراق والعلام اسمہ منور مقدس مرفوع منقوش فی لوح والقلم۔ اب الزہراء محمد المصطفیٰ۔ صلوات الصلاة والسلام على سيدة الجليلة المخدومة المعصومة المعظمة المقدسة الكريمة الصفية صديقة الكبرى عالمة غير معلمة۔ صلوات
اما بعد بسم اللہ الرحمن الرحیم فقد قال اللہ تعالی فی کتاب الحمید والفرقان المجید وہو اصدق الصادقین وقولہ الحق یوم ندعو کل اناس بامامہم صلوات مالک کی کائنات تمام عزاداران مظلوم کربلا دا صفِ ماتم تے ٹرایا قبول و منظور فرمان کون بطول انہا آتوائنا کل کوثر دی تفسیر بطول ہے جیندے گھر دیاں روٹیاں دا بدل قرآن بنے انہوں بطول آدھیں کیا بات ہے جتنے بولے ہو شاءاللہ توڑے ہاتھ مولا رضا بادشاہ دی زری تے آمن یا میں جاکھاں کہ جس بی بی دے 4 اولاداں دی موجودگی دے وچ جس بی بی نو نماز واسطے وضو دی ضرورت نہ پوے اس نو بطول آدھے کیا ملکۃ العرب خاتون جناب خدیجۃ الکبریٰ شیب ابی طالب وچ بے کے باوا جی درختاں دے پتے کھا کے گزارا پہ کر دیں اللہ دا نبی اندر داخل ہوئے زبان نبوت اور رسالت دے نال بول کے فرمایا او ملکۃ العرب خاتون اے ڈسا میرے گھارے چاہ کے درختاں دے پتے کھا کے گزارا پی کرنی ہے میں محمد تے ناراض تا نہیں بی بی پاک فرمایا میرا سردار میں توڑے گھارے چاہ کے ہاری نہ بلکہ جت گئی ہاں اللہ دے نبی فرمایا تیرے کول اتنی دولت ہے پورا عرب تیرا مقروضہ یمن والے تیرے مقروضان شام والے تیرے مقروضان خدیجہ پورا عرب تیرے دروازے دا سوالیہ تیری دولت اکٹھی ہوندی ہے لوگ درو بیک کے آندے ان جس طرح اود پہاڑے ساری دولت اسلام دے راہ تے خرچ کر کے درختاں دے پتے کھا کے گزارا پی کرنی ہے جت کس طرح گئی ہیں سر چاوے اس وقت ملکۃ العرب نے عصمت والے ہاتھ نبوت والے قدمہ تے رکھے فخر نہ سر بلند کیتا کائنات دیاں خوشیاں نے کہہ کے شاہ بن کے ملکۃ العرب دے چہرے دا طواف کیتا بی بی زبان عصمت دے نال بول کے اندے میرا سردار توڑے گھارے چاہ کے درختاں دے پتے کھا کے گزارا کرنا اور بات ہے بطول جیسی بیٹی دی ماں بن جانا اور بات ہے حیدری بطول جیسی بیٹی دی ماں بن جانا اور بات بعد حضرت ماشاءاللہ ماشاءاللہ بابا جی نے اضافہ فرمایا ہے کہ بی بی پاک دا لقب ملکۃ الملک کا کیا کرو بلکہ وجہ ہے تخلیق اسلام میں بی بی کیوں بی بی پاک نے اپنی ساری دولت دروازے تے اکٹھی کر کے اعلان کر کے آکھیا کہ جتنی کوئی چاہ سکتا ہے چاہ کے ٹردہ جاوے تے میرے سردار محمد دا کلمہ پڑھدا جاوے ماشاءاللہ کیا بات ایک جملہ پاک مخدومہ دی عظمت دا ہو رہا اختجامہ پروگرام کو چھوڑا بابا جی نے ملکۃ العرب صلوات اللہ علیہ دی گل کی تھی تے اج دا سجدہ ذکر بی بی ملکۃ العرب دے قدمہ دے وچ پاک مخدومہ کائنات دا جدو عقد ہویا ہے نا رسول کائنات نے مکے دیاں بیبیاں کٹھیاں ہو کے آگئیاں انہوں نے کہا کہ بی بی تیری دولت دا تر امتیاز عرش نہ گلنا کردا کتاب دا نا ہے محسنین اسلام صاحب محسنین اسلام نے لکھا ہے کہ بی بی پاک دی تجارت جڑے اٹھ استعمال ہوندے ہیں انہاں دی تعداد ہائی 1,60,000 آپ نے کولو نہیں محسنین اسلام لکھن والے جعفر الزمان انہوں نے لکھا ہے کہ 1,60,000 اٹھا جڑا بی بی دی تجارت دے وچ استعمال ہوندا ملکۃ العرب سین دے کول بیبیاں آئیاں مکے دی انہوں نے کہا کہ بی بی تیری دولت دا ترہ امتیاز عرش نہ گلنا کردا اتنی تیرے کو دولت آئی کسی ایسے خاندان نے چکد کراؤ ہا جی تو ہیرے جواہرات دے لدے اٹھا مینا جس خاندان نے توڑی شادی ہوئی ہوتے دولت کو نہیں جدو اتنی گل کیتی ہے حسنین دی نانی دے چہرے تے جلال آیا ملکۃ العرب سین نے ارشاد فرمایا کہ میرے پاس ویکھو اگر میری دولت دا ترہ امتیاز عرش نہ گلنا کر دے نا جس ہستی نال میرا عقد ہویا ہے ان دی جتی عرش نال گلنا کر دی ہے حیدری
اندی جتی یا رشنا گلنا کرنا 557 عیسوی عام الفیل تو 2 سال پہلے 8 شوال دی رات اجا رات دی سیاہی دا دامن برسر افلاق چاک نہیں ہویا رات دی سیاہی آہستہ دامن کودچ پی مستور ہوندی ہے یا فاطمہ بن زید بن آسن الحرم خویلد بن اسد دے گھر ناتے کے قرآن دی آیات کبرا دا نزول ہویا ہے جدا نا رکھیا ہے خدیجۃ الکبرا. غور ہے میرے پاس؟ ملکۃ العرب سین دی آمد تے سرکار خویلد نے عطیات دیتے صدقات دیتے خوشیاں منائیاں اعلان کر دیتا کہ کوئی بندہ میرے گھر وچ میری حویلی وچ دین ابراہیم دے خلاف گل نہ کرے. اور سرکار خویلد نے معلم بلائے بی بی پاک نو دین ابراہیم تو واقفیت واسطے. صاحب کتاب نے لکھا ہے کہ ملکۃ العرب سین مسند عصمت تے تشریف فرما ہے. جی میں معلم استاد سامنے آیا نا تو بی بی پاک نے فرمایا تو میں نے پڑھامن واسطے آیا. بی بی فرمایا تو میرے علم تو واقف نہیں میں عالمہ غیر معلمہ ہاں. بی بی فرمایا کائنات دے علم میرے دروازے تو جاری ہیں. معلم واپس آئے انہوں نے کہا کہ سرکار جس بی بی نو تساں پڑھامن واسطے بھیجے وہ بی بی آپ ام العلم. سرکار خویلد نے تجارت دا کم کر دیا عرب دے دور دراز دے علاقے میں سرکار خویلد دا تجارت دا سامان جاندہ. سرکار خویلد نے زنجبار دے علاقے حبشد وچو ایک غلام خریدیا جدا نائے میسرہ. اچھا ہر مکتب فکر واسطے ضروری ہے کہ جنہوں ذریعہ نجات سمجھدا ہوئے جدا کلمہ پڑھدا ہوئے جنہوں دین دا وارث سمجھدا ہوئے او دے بارے انہوں پتہ کرنا چاہیے کہ جدا میں کلمہ پہ پڑھدا یا جنہوں میں ذریعہ نجات پہ سمجھنا او دا حسب کیے او دا نسب کیے پتہ کرنا چاہیے کہ جنہوں میں پہ مندہ او ابن عوام تا نہیں. غور ہے میرے پاس ہے او ابن کثیر تا نہیں. میں تین دسا جس مقدومہ دا جس معظمہ سین دا میں ذکر پہ کرنا ان دی نانکیوں چوتھی پیڑی سرکار لوی تو سرکار ہاشم نل مل دیئے دادکیوں چوتھی پیڑی سرکار ہاشم نل مل دیئے. جناب خدیجۃ الکبرا صلوات اللہ علیہ زنجبار دے علاقے حبشد وچ سرکار نے غلام خریدا جدا نام میسرہ. میسرہ او غلام ہے جڑا قبیل عرب دے شجرہ نسب تو واقفیت رکھدا. میسرہ جاندہ ہا عرب چالا کونے ادنا کونے سچا کونے جھوٹا کونے ایاری مکاری ڈکیتی رازنی شرارت کرنالا کونے. میسرہ جاندہ ہا مشکل وقت چکانڈ دے کے بھاج جامنالا کونے جتی دی نوک تو جان قربان کر دے منالا کونے. سرکار خویلد نے میسرہ جناب خدیجۃ الکبرا دے نہ بے کیتا. صاحب کتاب نے لکھا ہے کہ ملکۃ العرب سین دی زندگی 7.5 سال ہوئی. سرکار خویلد دنیا تو ٹر گئے. تجارت دا کنٹرول آ گیا سرکار میسرہ دے ہاتھ. سرکار میسرہ اسی طرح پورے عرب تجارت دا سامان لے کے جامنا. ایک دن عرب دے وچ ڈاکو پوندے ہن راہزن پوندے ہن جڑے قافلہ لوٹ لیندے ہن. ملکۃ العرب سین سرکار ابو طالب علیہ السلام دے دروازے تے جناب ابو طالب دی بارگاہ میں درخواست کی تھی کہ لوگ قافلے لٹ دیں. سرکار ابو طالب علیہ السلام نے ارشاد فرمایا کہ خدیجہ بچڑا پوری دنیا جان دیئے پورا عرب جان دے کہ سفید رنگ دا جھنڈے بنو ہاشم دا. سرکار فرمایا کہ اپنے قافلے دے پہلے اٹھ دے اتے سفید جھنڈا لا دے کسی دی جرت نہیں جڑا تیرے قافلے الویک سکے. غور ہے میرے پاس. سرکار خویلد سرکار میسرہ مختلف علاقے میں جامنا تجارت دا سامان فروخت کرنا اور تجارت دا سامان فروخت کر کے آمنا. ایس بی بی دی زندگی 13.5 سال ہوئی تے عرب دے مختلف قبیلیاں دے وچوں بی بی دی شادی دے خط آمن لگا. بی بی خط پڑھے نا سرکار میسرہ کو پوچھنا کہ چاچا میسرہ فلاں عرب دے فلاں قبیلے دے فلاں شخص نو جان دے ہو. سرکار میسرہ فرمایا کہ سین انہاں کو دولت بڑی ہے انہاں کو نوکر بڑے انہاں کو سواریاں بڑی ہیں انہاں کو تجارت بڑی ہے. بی بی پاک نے فرمایا کہ چاچا جان دولت جو پہ گن دے ہو مینوں کو دولت دی کمی ہے کائنات دی دولت میری جتی دی نوک تھلے کھیڑ دیئے. کردار دسو. کردار دا نام آیا سرکار میسرہ کیا کہ سین یاری مکاری ڈکیتی رازنی شرارت مشہور ہیں. بی بی پاک فرمایا انہاں تے لانت کرو مینوں کردار چاہی دے.
دیگر دا ٹائم شیب ابی طالب وچ مسند نبوت تے خاموش مزاج بھتیجا تشریف فرمائے، او ہستی تشریف فرمائے جڑی اللہ دی مرضی تو بغیر بول دے نہیں۔ سرکار ابو طالب علیہ السلام ٹردے بھتیجے دے کول ہے، ڈٹھا کی سرکار ابو طالب علیہ السلام نے بھتیجے دی پیشانی تے بوسہ دیتا۔ سرکار ابو طالب علیہ السلام نے ارشاد فرمایا کہ میرا سونا بچڑا، میرے چارے پتر، میری ضعیف بیوی، میرا سب کچھ تیری جتی دا صدقہ ہے، تو محمد مانگتے میں ابو طالب دیواں۔ جدو آکھے نا تو محمد مانگتے میں ابو طالب دیواں، سرکار رسالت امام نے آکھا کہ چاچا جان جس ملکت العرب نے پورے عرب دے رشتے مسترد کیتے ہیں، اس بی بی نے اپنی شادی دی درخواست میرے دروازے تے بھیجی ہے، تسی نگہبان رسالت ہو، تہاڈا دل کی چاہندا ہے؟ غور ہے میرے پاس ہے۔ سرکار ابو طالب علیہ السلام نے 2 گھوڑے منگائے، ایک تے آپ سوار ہوئے، ایک تے نوکر نو سوار کیتا۔ دیگر دے ٹائم سرکار ابو طالب علیہ السلام دے پیغمبر مزاج قدم بی بی خدیجۃ الکبریٰ دی عصمت مزاج دہلیز تے آ کے رک گئے۔ نہیں تسی توجہ نہیں کیتی۔ یا میں جاکھا کہ دیگر دا ٹائم سرکار ابو طالب دے ناطق قرآن قدم بی بی خدیجۃ الکبریٰ دی ناطق قرآن دہلیز تے انج نازل ہوئے جویں قرآن آیت تطہیر دا نزول ہوئے۔ بابا جی کنیز نے آکے ملکت العرب سین نو دسیا کہ سین دروازے تے مہمان آئے۔ پاک ملکت العرب سین نے ارشاد فرمایا کہ جا مہمان دی عزت دے مطابق، مہمان دی شان دے مطابق، مہمان دی عظمت دے مطابق وہ دی مہمان نوازی کرو۔ کنیز اپنے مقام تے کھلوتی رہی ہے، ٹوری نہیں۔ بڑی بڑی گل ہے، اللہ کرے تے میں سمجھا لواں، جدو کنیز اپنے مقام تے کھلوتی رہی ہے، ٹوری نہیں۔ ملکت العرب سین نے ارشاد فرمایا میں تینوں حکم دیتا ہے، تو حکم عدولی کیتی کیوں ہے؟ دوویں ہاتھ جوڑ کے آندے نے کہ سین دروازے تے آون والا کوئی عام بندہ نہیں۔ اوئے ہوئے ہوئے، بی بی فرمایا تعارف کرا کون ہے؟ بی بی کنیز دیکھ کے آندی ہے کہ سین سید العرب سید البطہا عبد المطلب دا فرزند سرکار عمران تشریف فرمان ہے۔ سرکار عمران دا نام آیا ہے، بی بی نے سر سجدے چ رکھیا ہے، سجدہ شکر ادا کر کے بی بی آسمان دے پاس منہ کر کے اندے میرے اللہ تیری ذات دا لاکھ شکر ہے، کائنات دا بخت آپ ٹر کے میرے دروازے تے آگے۔ کیا بات ہے؟ بی بی پاک نے سرکار میسرہ نے بلایا، فرمایا کہ چاچا جان جلدی کرو، میرے دروازے تے ہوئے جڑا کدی کسے دروازے تے نہیں گیا۔ بی بی پاک فرمایا کہ چاچا جان میرے دروازے تے ہوئے جی دے دروازے تے حوران جنت آکے تسبیح و تقدیس کر دیں، میرے دروازے تے ہوئے جی دے دروازے تے دین قرآن اسلام شریعت مکمل ہوئی ہے۔ بی بی فرمایا کہ چاچا جان میرے دروازے تے ہوئے جی دے دروازے تے 1.25 لاکھ نبی آکے سجدہ تعظیمی کر دیں۔ بی بی پاک فرمایا کہ چاچا جان میرے دروازے تے ہوئے ہے، میرے دروازے تے ہوئے جی دے دروازے تے شریعت مکمل ہوئی ہے، چاچا جان جلدی کرو، دروازے تو لے کے سرکار ابو طالب دے قدمت تک سر قالین بچھاؤ۔ بی بی فرمایا کہ چاچا جان جلدی کرو، 400 سا غلام ہوئے جڑا اودو امبر کستوری امبر دا چھڑکاؤ کرن۔ بی بی فرمایا کہ چاچا جان جلدی کرو، 500 سا غلام ہوئے جڑا اطلس و بحرین دے پردے لٹکاون۔ بی بی فرمایا کہ چاچا جان جلدی کرو، 900 ایسا غلام ہوئے جڑا ایت الکرسی پڑھ کے تے ایت الکرسی دیاں کرسیاں لاوین۔ بی بی فرمایا کہ چاچا جان جلدی کرو، عرشی مخلوق نو حکم کرو کہ حوران جنت میرے دروازے تے آ کے درود صلی اللہ دا ورد شروع کریں۔ پاک مخدومہ نے ارشاد فرمایا کہ فرشتیاں نو حکم دیو میرے دروازے تے آ کے سورہ مزمل دی تلاوت شروع کریں۔ پاک مخدومہ فرمایا چاچا جان 1400 ایسا غلام ہوئے جنہ دے ہتھاں دے پرے مور دیاں پکھیاں ہوئے، سونے دیاں ڈنڈیاں ہوئے، متھے تے سونے دیاں پٹیاں ہوئے، جڑے جا کے سرکار ابو طالب دے قدم چوم کے بادبانی بھی کرن تے مدہ خانی بھی کرن۔ کیا بات ہے، کیا بات حیدری، جڑے آکے بادبانی بھی کرن تے جی بسم اللہ آکے مدہ خانی بھی کرن۔ جناب ملکت العرب سین نے جلدی دینا بابا جی حکم دیتا کنیز نو کہ جا آوان والے مہمان کو پوچھ، اگر سفر دی تھکاوٹ محسوس نہیں پہ کر دیتے میں آکے سلام کراں۔ بیٹھے ہو کے ٹر گئے ہو، جدو آکھا نا کہ میں آکے سلام کراں، کنیز آکھا کہ سین تھوڑے بابا دے ٹر جاون تو بعد جیڈا بھی عرب دا کو وڈا مہمان سفیر وزیر آوے سین تھوڑے دروازے تے سوالی بن کے ہوں۔ سین آج تک تسی کسے مہمان نو ودا کرن واسطے نہیں گئے،
کسے مہمان دے نال گفتگو کرن واسطے نہیں گئے، تھوڑے نوکر مہماناں نال گفتگو کر دیں، تھوڑے نوکر مہماناں نو ودا کر دیں۔ آج ایڈی جلدی کیوں ہے؟ کائنات دی قیمت دا جملہ ہے، رب کائنات دی عزت دی قسم ہے، جڑا آندا ہے میرے کو رزق دی کمی ہے، جڑا آندا ہے میں مقروض ہاں، جڑا آندا ہے میں پریشان ہاں، او اس جملے تے دعا کرے میں وعدہ کرنا رزق دے انبار لگ سن جا سن۔ جناب خدیجۃ الکبریٰ دے خزانے چوں جدو آکھیا نا جڑی جلدی کیوں ہے، ملکۃ الرب سین نے فرمایا کہ یاد رکھ اگر آون والے مہمان نے میرے طوالت انتظار نو غرور سمجھ کے ناراض ہو گیا، وقت یاد رکھ عمران نہیں رحمان ناراض ہو جان۔ ہو عمران نہیں رحمان ناراض ہو جانا ہے۔ پاک مخدومہ کائنات دی کنیز ہے، آکے سرکاری ابو طالب علیہ السلام کو پوچھیا کہ ساڑی شہزادی پہ آندن اگر تھوڑی اجازت ہوئے تے او آکے توہاڈا سلام کرن۔ سرکاری ابو طالب علیہ السلام نے ارشاد فرمایا کہ جا اپنی شہزادی نو آک میرا عرب دے کسے عام قبیلے نہ تعلق نہیں، میرا اس قبیلے نہ تعلق ہے جس قبیلے دی جتی دا صدقہ کائنات نو اخلاق دے اسرار و رموز لبھین۔ جا اپنی شہزادی نو آگ پردہ بناوے، آ جاوے پردے بن گئے، بی بی پردے دے اندر آ کے بہ گئے، سلام کر کے عرض کیتا کہ چاچا جان اگر کو حکم آ نوکر بھیجو میں آپ حاضر ہو جاواں۔ جدو آکھیا نا میں آپ حاضر ہو جاواں، اس وقت سرکار ابو طالب فرمایا خدیجہ بچڑا اج میں عزازی بن کے نہیں، اج میں سید العرب بن کے نہیں، اج میں سید البطحاء بن کے نہیں، خدیجہ بچڑا میں آیا سوالی بن کے۔ جدو آکھے نا میں سوالی بن کے آیا، اس وقت ملکۃ العرب سین نے فرمایا کہ چاچا جان میرا سب کوئی تھوڑی جتی دا صدقہ ہے، تسی منگو تے میں خدیجہ دیواں، سر چاوے ہے تسی منگو تے میں خدیجہ دیواں، تسا توجہ کرنی تے اگلا جملہ آکھنا ہے تسا منگو تے میں خدیجہ دیواں۔ سرکار ابو طالب فرمایا خدیجہ بچڑا میں اپنے بھتیجے محمد دا رشتہ لے کے آیا، لیکن ان دے کردار دا میں ابو طالب ضامنہ۔ حیدری او دے کردار دا میں ابو طالب ضامنہ۔ لے اگلے جملے دی سمجھ چٹیاں داڑیاں لے بزرگانوس۔ بی بی پاک نے سرکار میسرہ کو پوچھا انہاں جملیاں دا ثواب بابا شہزادہ حسین کبیر آلا انہاں دی قبر نو ہوئے، مولا انہاں دی قبر دے اتے رحمت دا نزول فرماویں، انہاں دے درجات بلند ہوئے، انہاں بزرگاں دی محنت ہے۔ بی بی پاک نے سرکار میسرہ کو پوچھا کہ چاچا میسرہ تو ساں سرکار ابو طالب دی گل سنیں گے؟ سرکار میسرہ کیا کہ سین جدو دو شریف سردار آپس سے گھر دیاں گلاں پہ کردے ہوئن وقت نمک حلال نوکران دا حق نہیں بندا، کان دھر کے گلاں سنیں۔ کیا بات ہے۔ ملکۃ العرب سین نے ارشاد فرمایا کہ چاچا جانے دسو جس محمد دا ذکر سرکار ابو طالب کیتے اس محمد نو جان دے ہو؟ سرکار میسرہ نے آکیا کہ سین جان دا ہاں لیکن اپنے عقل دے مطابق۔ بی بی فرمایا تعارف کراؤ محمد کون ہے؟ اے نہ بھی سرکار ابو طالب علیہ السلام نو پتہ نہ، سرکار میسرہ نے یا جناب خدیجۃ الکبریٰ نو معرفت نہیں نہ، سرکار میسرہ کر دیان شہری زنجبار دے علاقے حبشہ دیان تے شہری اچھی کر دیان۔ اس واسطے پاک مخدومہ کائنات نے سرکار میسر دی زبان دے وچوں محمد مصطفیٰ دی نعت سننا چاہندے ہیں۔ بی بی پاک نے ارشاد فرمایا کہ چاچا جان تعارف کراؤ محمد کون؟ سرکار میسرہ ڈے کے اندن کے سین صادق امین طیب طاہر آمد محمود مبشر نذیر یاسین مزمل مدثر توہا ہے، الف تو اینا کل کوثر بے تو بشیرہ من نذیرہ ہے، تی تو تلک الرسول فضل نباز نباز سے تو سمہ ورسن الکتابہ ہے، واو تو وما خلق تو سمہ مبنیتن ولا ارزن مدیتن ولا کمر منیرہ ولا شمسن مزیتن ولا فلکن یدورو ولا بحر یجری ولا فلکن یسری۔ سرکار میسرہ کیا کہ سین اس دروازے دے محمد مصطفیٰ دے گھر دے بیڑے دے بچے جدو نہ کھیڑنا ہوئے تے چانو کھڑاؤنا بنا لیں دے نا، اس وقت سرکار میسرہ فرمایا سر چاہوے مہربانی سر چاہوے۔ سرکار میسرہ نے آکھا کہ بی بی پاک جدوں بھی اس گھر دے بیڑے دے نوکران دی گل کرو تے اس گھر دے پہلے نوکر دا نا جبریل ہے، اس گھر دے پہلے نوکر دا نا جبریل ہے۔ اس وقت سرکار میسر ڈے کے اندر کے پاک مخدومہ کائنات یاد رکھو جدوں بھی اس گھر دے وچ اگر آٹا پیسن دا وقت آئے تے فرشتے آ کے چکیاں چلائیاں۔ سرکار ابو طالب علیہ السلام نے سرکار محمد مصطفیٰ دا عقد پڑھیا، بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی جعلنا من ذریت ابراہیم۔
سرکار ابو طالب علیہ السلام نے عقد پڑھیا، اعلان نبوت تو 13.5 سال پہلے عقد ہویا۔ عقد ہونا ملکۃ العرب نے اپنی ساری دولت دروازے تے اکٹھی کر کے آکھی کہ جتنی کوئی چاہ سکتا ہے چاہ کے ٹردا جاوے، میرے سردار محمد دا کلمہ پڑھدا جاوے۔ 10 محرم دی دیگر اسے خدیجہ دے پتر دا کفن کوئی نہیں، دھی دی چادر کوئی، بس مقصد ہے رومن نال، رومن دیاں رتین رومن دے موسم نے، تسی اکلے نہیں آئے۔ 5ویں مولا دا فرمان ہے کسے مقام تے صف ماتم بچھے، میرا رات رومن والا بابا ہر دروازے تے ویندن تے دروازہ کھڑکا کے آندے نے آؤ اپنیاں ماما تے بہناں نو گھنا میرے بابے دی صف ماتم۔ تسا مولا سجاد دی دعوت تے ہوندے ہو جڑیاں پردے دے اندروں بے کے روندیاں اپنے قرض لاہاون ہوندیاں، اس واسطے سر تے برکاں جو لے کے بیٹھیاں۔ اس رومن دا پتہ تینوں قبر چ لگ سی، گھر بے کے مسلمان رومن دے اتے فتوے لگانے سوکھے، قبر جاسے تے تینوں پتہ لگ سی۔ جدو قبر چ مومن جاندے نا آزادار پہنچ دے تے اس وقت قبر جدو فرشتے سوال کر دے نا، بابا جی یہ کٹے سر والی لاش اٹھ دی ہے، جیندے چ آواز آندی ہے پیار نال سوال کر، دنیا چ میری بہن دے برکے دے وین کر کے روندا رہے ہے۔ میں بسم اللہ کراں۔ صحابی رسول ہے صاحب مالی سبتین نے لکھے نائے عروہ غفاری، یہ قوت سماعت اتنی کمزور آئی کہ بدل گجے آنا تے بدل دے گجن دی آواز نہیں سن سکتا۔ 28 رجب رات دے ٹائم تڑپ کے اٹھے، ایویں دھی دا موڈھا ہلا کے اندر بچنا اے ڈسا اے رومن دی آواز کتھوں پہ آندی ہے؟ اس وقت اندی دھی دے کے آندی ہے بابا علی دیاں دھیاں وطن پیاں چھڑ دیاں تے علی دے پتر پہ روندین۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ دربار تو واپس ولن ایویں میرے مولا دی آواز آندی ہے عباس جلدی کر کاغذ قلم دوات چاہ فرست تیار کر۔ جدو فرست دا نام آئے نا سرکار وفا نے جلدی دے نال پہلی سطر تے لکھے نصر من اللہ فتحن قریب۔ اس وقت کریم کربلا دی آواز آندی ہے عباس ایک کٹ چھوڑ لکھ انا للہ و انا الیہ راجعون۔ اللہ جانے کیڑے انتظار اچ بیٹھے ہیں، صرف اتنا سوچ 6 راتاں دا مہمان رہ گئی زہرا دا غریب بچڑا۔ میں بسم اللہ کراں، عبادت کرنی ہوئے نہ ہے گھرو ٹرو نہ تے رستے دے وچ ویکھے بیبیاں نکے نکے بچے نال لائے ہوئے نے، پیراں وچ جتیاں کوئی نہیں، کئی کی بچے ایسے نظر آئے نے جنہ دے ہتھاں دے وچ کڑیاں انجے گل دے وچ زنجیراں پائیاں ہوئیاں تے ماما انہوں نے یہ گل آندیاں اسن کہ میرا بچڑا کوئی زینب ہے جڑی بے موسمی لٹی گئی ہے۔ میں بسم اللہ کراں، ایویں میرے مولا دی آواز آندی ہے عباس اگو لکھ زینب بنت علی اسیرہ شام۔ میرا پڑھنا سوکھ ہے توڑا سننا سوکھ ہے، تسی سن کے ہائے کیتی ہے اے تا دسو۔ مولا عباس چپ رہے ہو سین وجود کمبی ام البنین دے چندہ، ایمیں مولا دے قدمہ تے ہاتھ رکھ کے اندن ہیں مولا میں ہونے؟ فرمایا نہیں تیرا کٹیا ہویا سار۔ میرے مالک دی آواز آندی ہے اگو لکھ ام کلثوم بنت علی اسیرہ شام۔ ایمیں میرے مولا نے کمدیاں ہتھاں دے نال لکھا ہے، اور کوئی روے یا نہ روے دی اپنی مرضی جڑیاں پردے دے اندروں آئیاں بیٹھیاں وین لازمی کرے، مطا لاہور دی ملکہ آئی بیٹھی ہوئے۔ ایمیں میرے مولا دی آواز آندی ہے عباس اگو لکھ رقیہ بنت علی اسیرہ شام۔ سرکار وفا دی آواز آندی ہے جے مولا اجازت دیو تے پہلے دومیں نہ کٹ نہ چھوڑاں۔ کریم کربلا دی آواز آندی عباس انج کیوں آکھئی؟ میرے مولا دی آواز آندی مولا توڑے میں نہیں ہونا تے میری بہن ہو سی، میں اکسا اگاں ود کے آکھ میں وکھری تھی علی دیاں۔ میں بسم اللہ کرا آئے کر کے رومن اللہ ماں حسین دی راضی ہوئی انج رومیں جویں علی دیاں دھیاں چاندیاں۔ بابا جی بھٹی مرحوم تے ایک بندے سوال کیتا بھی کسے ڈیگر لکھیے کسے ادھرات لکھیے؟ بھٹی صاحب رو پہ انہاں آکھیا جائیں ڈیگر لکھیے اس بھی سچ آکھے، جائیں ادھرات لکھیے اس بھی سچ آکھے۔ بھٹی صاحب آکھیا جائیں ڈیگر لکھیے نا اس محمل باندے ڈٹھن۔ آئیو میرا اللہ، آئیو میرا اللہ۔ ایمیں بھٹی صاحب رو رو کیا آکھیا جائیں ادھرات لکھیے نا اس محمل ٹردے ڈٹھن۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ فرست مکمل ہوئی ہے نا، حمدانی صاحب بچھوڑے دی ملکہ بطول دی شکل آلی جناب سغرا ٹردے ٹردے آلیا سین دے کول ہیں، دیکھ کے اندھے نے پھوپھی اماں
تساں کربلا جانے میری سین دی آواز آندی ہے پتہ نہیں مینوں چاچے جایا اجازت دیندا یا نہیں دیندا بچڑا تو دسا تو جانے جناب سغرا ایویں ڈیک کے آندے نے اماں تانوں پتہ ہے نا میرا بابا اکبر دے بغیر نہیں رہ سکدا اکبر میرے بغیر نہیں رہ سکدا اور کوئی جاوے یا نہ جاوے میں لازمی جانے میں بسم اللہ کراں فرست مکمل ہوئیے میرے مولا دی آواز آندی ہے عباس فرست چاہ دروازے تے کھلو کے اعلان کر ہر بی بی نو آکھ جندرہ مارے دروازے تے میری سغرا بیٹھی ہے چابی اوندے ہتھاں تے رکھے تے محمل تے سوار ہو جاوے ہائے کر کے روان والا ماں حسین دی راضی ہوئی جی میں سرکار وفا نے اعلان کیتا ہے نا دیر جو ہوئی ہے نا کریم کربلا دی آواز آندی ہے عباس میریاں بہناں محملاں وچ تھک پئیاں دیر کیوں ہوئی ہے اس وقت میرے مولا دی آواز آندی ہے مولا میں کیا کراں میں جو تیرا نوکراں اجے اصغر دی ماں نہیں آئے او جوانہ ماتمیوں کریم کربلا دی آواز آندی عباس ایک لازہ رکوانج میں آپ وینا مولا اندر داخلن ڈٹھا کیے امراؤ القیس دی دھی میں اصغر نو ہاں دے نال لایا ہویا ہے چھوٹی انگل دے نال 4 سال دی دھی نو لایا ہے دیوار دے پاسے منہ کر کے آندے پہنا او دیوار میں اون دی نوآں جند کیتے کعبے دی دیوار شک ہوئی آئی میں نو راہ بنا دے میں ٹر جاواں رات میری دھی بیٹھی ہے متا آکھے اماں آج پتہ لگ گئے اپنیاں دھیاں اپنیاں ہوندیاں نا اماں میں نو یتیم سمجھ کے چھوڑے ویندے ہو جدو اتنی گل کیتی ہے نا ایویں میرے مولا دی آواز آندی ہے رباب جلدی کر میریاں بہناں معاملہ وچ تھک پئیاں نا میری سین دی آواز آندی ہے میرا سردار میں کی کراں رات سورا بیٹھی ہے متا میں چابیاں دیواں تے آکھے آج پتہ لگ گئے آج یتیمی دا احساس ہوئے میں ساری زندگی انہوں یتیمی دا احساس نہیں ہومن دیتا میرے مولا دی آواز آندی ہے رباب چابی میں نو دے میں دھی دے سامنے باساں دھی میں نو ویکسی میں دھی دے پاس ویکساں او میں نو ویک کے روسی میں او نو ویک کے روساں میں تینو اشارہ کرسا تو چپ کر کے ٹر جاویں او جوانہ ماتمیوں کریم کربلا دھی دے سامنے آئین ایویں میرے مولا دی آواز آندی ہے سغرا میرے پاس ویک ایک چابی میں دے مڑایا بابا جی میری سین نے انج ڈٹھے جی میں 80 سال دے ضعیف ڈین دے نا اس وقت میرے مولا دی آواز آندی ہے میرا بچڑا تینو اکھائیں چو نظر نہیں آندہ میری سین دی آواز آندی ہے بابا یعقوب دا ایک یوسف بچھڑیا انہیاں نظرہ مک گئیاں نا بابا میرے پاس ویک میرا 40 ویڑا بند پیا ہوندہ ہے میرا اکبر ٹریا ویندہ ہے قاسم ٹریا ویندہ ہے سجاد ٹریا میں بسم اللہ کرا ہائے کر کے رومن اللہ ماں حسین دی راضی ہوئے بس بین پہ کرنا ایویں میرے مولا نے دھی دیاں اکھاں تے ہاتھ رکھے بابا جی میری سین دیاں جدوں اکھاں آنسوان نال صاف ہوئیں نا تے چابی تے نظر پئیے تے میری سین رو کے اندن ہیں بابا میری ماں بھی میں کچھ چھوڑ کے پیٹرو دین دنیا دا دستور ہے جدو ماما سفران تے جامن تے نکیاں دھیاں پچھو پچھو دوڑ دیا نا رو رو کیا دیا نے اماں میں کنال گھنی واجا اماں میرا تیرے بغیر گزارا نہیں ہوندہ ایویں میری سین حقل مار کے اندن اماں آپ نے ملی اصغر ملائی وانج میں بسم اللہ کراں اصغر جناب سغرا دے ہتھاں تے آئے ایمیں بھرا دی پیشانی تے بوسہ دیتے وط گردن تے بوسہ دیتے تے رو رو کے آندے پہنے اصغر اگے اکبر ٹریا ویندے قاسم ٹریا ویندے تو میرے کل ٹک پو اصغر بھینا واسطے ایک دن دا بھرا بھی جوان ہوندے 6 مہینیاں دا بھی جوان ہوندے 18 سالہ دا بھی جوان ہوندے تو میرے کل ٹک پو میں وعدہ کر دیاں تو جوانی چڑھ سے میں تیرے سیرے ویکساں رونا لیو دے روئیے اتنے تک میرے مولا دی آواز آندی اماں فضا جلدی کرو اصغر نو گھناؤ رونا لیو جناب سغرا دی آواز آندی اماں اصغر نو بلاؤ جے جاندے تے لگا ونجے رونا لیو جناب رباب ہاتھ ودائن اصغر نہیں آیا جناب زینب ہاتھ ودائن اصغر نہیں آیا جناب لیلہ ہاتھ ودائن اصغر نہیں آیا جناب فضا ہاتھ ودائن اصغر نہیں آیا قیامت دا منظرہ جناب کلثوم ہاتھ ودائن اصغر نہیں آیا اتنے تک میرے مولا دی آواز
आवाज आंदी है सुगरा जे आखे ते असगर नो मैं बुलावा रोवन वाले मेरी सैन दी आवाज आंदी है बाबा जिवें दिल आखी मेरे मौला पुत्र दे कान च कोई गल कीती है भैन दे हत्थां तू बाबे दे हत्थां ते आए रोवन वाले जनाबे ज़ैनब दी आवाज आंदी है वीरन वो ए दसास घर नु आखा की है फरमाया मैं आखा तू वतन ते टिक पियो तेरे हिस्से दा तीर कौन झलसी मैं बिस्मिल्लाह करा रोवन वाले असगर नु जाया टुरन लगे या मेरे मौला दी आवाज आंदी है रुबाब आखे ते मामल ते सवार करावा रोवन वाले मेरी सैन दी आवाज आंदी है नहीं अज अकबर आवे रोवन वाले मौला अकबर टुरदे टुरदे करीब आए मेरे मौला दी आवाज आंदी अम्मा आओ मामल ते सवार करावा रोवन वाले असगर दी मां दी आवाज आंदी है मैं कोई अली दियां दियां तू अमीरा मैं ता इस वास्ते सड्डे अकबर एक बारी दसा हिस्से दी भेड़ नू मिलिया क्यों ने मौला अकबर दी आवाज आंदी इस वास्ते नहीं मिलिया मेरा बाबा दूर दा मुसाफिर मता मैनू भेड़ जावन दी इजाजत ना देवे रोवण वाले मेरी सैन दी आवाज आंदी है बचड़ा मैं जामल पौंदियां जाते को भेड़ इजाजत दे सी रोवण वाले मौला अकबर टुरदे टुरदे भेड़ दे दरवाजे ते आए ना जड़ियां पर्दे दे अंदर आईयां बैठियां मौला तुहाडे पुत्रां भिरावां दी जिंदगी दराज फरमावन शाला किसे मां नू जवान पुत्र दा दुख ना वेखना पवे रोवण वाले जिवें जनाबे सूरा दे सामने मौला अकबर आए बाबा जी जल्दी दे नाल सर तू चादर लाई है मिट्टी ते विछाई है इवें भिरा दे गल च बावां पा के आदे ने अकबर वीर बड़ी सोहनी लथी आई बाबे दे नाल सफरां ते पिया वैना बाबा गाना बन्नी बन लवे बाबा सेरा बन्नी बसेरा बन लवे मेरी सैन दी आवाज आंदी है अकबर वीर पल्लू किसे भैन कोलू ना बनावे मेरी सैन गल्लां भी करदे रहन दामन दे नाल गड्डी भी मारदे रहन गल चुबावां पा के आदे ने अकबर हुण टुर वांज रोवण वाले दामन नू छिकी आईए दोवें भैन ते भिरा मिट्टी ते झण पै रोवण वाले देर जो होईए मेरे मौला दी आवाज आंदी है अब्बा समामल टोर उस वक्त मौला गाजी दी हालत केड़ी है सर दे इमामे दे पेच खोल के गल चैन ते रो रो के आंदे पेन मौला वो तुहाडे दो नुकसान हो गए ना मौला अकबर भी टुर गए ओदी बहन भी टुर गई है रोवण वाले पालन वाली मां खले मामल तू झण पे ना रोवण वाले करीमे करबला दी दा सर चा के झोली च रखा ते रो रो के आदे पेन सुगरा बोल बाबा दूर दा मुसाफिर आई रोवण वाले मेरी सैन नहीं जागे बाबे दे गरम आंसू बहन दी दे चेहरे ते पैन मेरी सैन तड़प के उठे डेक के आंदे मेरा कदा न रोवण वाला बाबा रोंदा क्यों है मेरे मौला दी आवाज आंदी कला मैं नहीं रोंदा पिया तेरियां बहनां भी पईयां रोंदियां तेरियां मावां भी पईयां रोंदियां तेरियां फुफियां भी पईयां रोंदियां ना मेरे मौला दी आवाज आंदी है बचड़ा ए दसा अकबर नू आखा के दुनिया दा दस्तूर है कोई घर ऐसा नहीं जेड़ा मौत तू खाली होवे किसे बहन दा भिरा जवान दुनिया तू टुर वंजे जनाजा तैयार होवे चुप करके बैठी रहिंदी है जदों जनाजा लोग चावना वेणा सहेलियां नू नाल ला के भिरा दे उत्तू आ जणदी है ते आदी है एदे कोल पुछो आ मेरा पेका वेड़ा बंद पिया होंदा है एदे कोल पुछो आ मैं कहंदे सारे ते जीना है मेरी सैन दी आवाज आंदी है बाबा मैं अकबर नू पल्लू बंधा है बाबा अकबर नू आखो मैनू पल्लू बंधा भी देवे मेरे मौला दी आवाज आंदी है वांजो अकबर भेण नू पल्लू बंधा भी दे रोवण वाले मेरी सैन ने सर तू चादर लाई है ते मिट्टी साफ कीती है बिराद गल च बावां पा के ते रो रो के आंदे पैने इथला पैरे मेरा सोड़ा भी रोना एक पासे दीन मुजस्सम हा बाएं पासे गुल गुम